سونے میرے مدنی تو تھلے میرے مدنی تو تھلے کوئی مثل نہیں ڈھولن دی میرے حضور تاجدار تصوف شہباز طریقت آفتاب ولایت حضور خواجہ خواجگان عظیم عالمی مبلغ اسلام الحاج حضرت خواجہ محمد معصوم صاحب رحمت اللہ جنہ دی ساری زندگی عشق مصطفیٰ دے چراغ روشن کردیاں گزری حضرات دنیا دے کونے کونے تے جا کے ذکر خدا بھی کرایا تے محبت مصطفیٰ دا چراغ بھی روشن کیتا تے دنیا دا جتھے دا اینڈ آف دی ورلڈ لکھیا ہے میرے خواجہ اتھے بھی تشریف لے اتھے جا کے بھی محفل سجائی حضرات لنگر بھی پکایا محفل بھی سجائی تے فرمایا